میرے محبوب انہاں نو دو ٹوک کہو، آدم دا ماں تے باپ تسی پیش کر دیو، عیسیٰ دا باپ میں پیش کر دیو۔ کہنے لگے جی حضرت آدم دا ماں پہ بھی کوئی نہیں۔ فرمایا محبوب انہاں نو کہنا جیڑا رب بغیر ماں باپ تو آدم نو پیدا کر سکتا ہے، وہ بغیر باپ تو عیسیٰ نو پیدا کرن تے قادر نہیں؟ وہ قادر ہے، اللہ کلی شیء قدیر۔ حضرت آدم نو پیدا کرن تو بعد کیونکہ من نفس واحدہ ایک جان، وہ جان کیڑی ہے؟ حضرت آدم علیہ السلام۔ آدم دی کھبی پسلی دے وچوں اللہ نے دل دے قریب تو حضرت اماں جی حوا نو پیدا کیتا ہے۔ ہن عورت جڑی ہے نا انسان دے دل دے قریب تو پیدا ہوئی، اگر رب چاہتا تو سر دے والا جو پیدا کر سکتا، پیران دے نوہاں جو پیدا کر سکتا، لیکن عورت سر تے بٹھانا لی چیز نہیں، پیران چ مسلن والی چیز نہیں، یہ عورت جڑی ہے اپنے دل چ رکھنا والی چیز ہے۔ اگر یہ عورت ماں ہے وہ دا ادب احترام اپنے دل دیاں تہواں چ رکھ، اگر یہ عورت تیری بیٹی ہے وہ دی محبت اور عقیدت اپنے دل چ رکھ، اگر عورت تیری بہن ہے وہ دی غیرت تیرے دل چ رکھ ہونی چاہیے، اگر یہی عورت بیوی ہے پھر وہ دی محبت اور عقیدت دل دے اندر ہونی چاہیے۔ عورت جڑی ہے دل چ رکھنے والی چیز ہے، پیران چ مسلن والی چیز نہیں۔ اور یہ بھی نہیں کہنا کہ عورت میرے پیر دی جتی ہے پوری آئی ٹھیک نہ آئی تو نہیں تو نہ آئی، یہ نہیں کہنا، کیونکہ عورت تیری ماں ہے، تیری بیٹی ہے، تیری بہن، وہ بھی تو عورت ہی۔ تو لہٰذا نبی علیہ السلام نے فرمایا عورت جڑی ہے ایک ڈنگی پسلی چو پیدا ہوئی۔ اب بعض ساڑھے بندے نے نا بڑے باما ٹونکے آنے میں نو سدھیاں کر چھڑنا ہے، مڑ کے وہ آپ سدھے ہو جاتے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جڑی پسلی ہے انہوں جنہ بھی سدھا کرو گے سدھی نہیں ہوئے گی، یہ ٹوٹ جائے گی۔ پسلی دا حسن ہی ٹیرے پانچے، اس طرح رشتے ٹوٹ جاندے نے، کارو جڑ جاندے نے، عورتاں نہیں سدھیاں ہوندی ہیں۔ انہاں نہ بڑی عقل مندی دے نال دنائی دے نال زندگی بسر کرنی پئی دی۔ پھر اللہ نے اماں جی حوا دے وچوں تے بابا جی آدم دے وچوں اللہ نے پھر انسانیت دا سلسلہ جاری کر دیتا ہے۔ من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء۔ ہن بہت زیادہ مرد عورتاں اللہ نے قیامت تک پیدا کر دیتے۔ زمین دی دھرتی تے پہلا رشتہ جڑا آیا نا وہ تیری بیوی دا ماں باچ بڑی ہے۔ اور نبی علیہ السلام نے کی فرمایا خیرکم خیرکم لأہلہ، تواڈے وچوں بہتر ہوئے جڑا اپنے بیوی واسطے بہتر ہے، بچیاں واسطے بہتر ہے۔ انا خیرکم لأہلی، میں محمد بھی اپنے گھر والیاں واسطے بہتر ہے صلی اللہ علیہ وسلم۔ جڑا بندہ گھر بہتر نہیں باہر جنہ مرضی چنگا ہوئے، اگر وہ اپنے بیوی بچیاں رشتہ داراں واسطے چنگا نہیں ہو کوئی چنگا نہیں۔ جڑا بیوی تے ظلم کردا ہے، بیوی نو ماردا ہے، بیوی تے ہاتھ اٹھاندا ہے، انہوں گالیاں کردا ہے، لچر گفتگو کردا ہے اپنی بیوی دے نال اور اپنے بچیاں دے نال زیادتی کردا ہے، یہ بندہ اپنی نماز دی فکر کرے، اپنی تہجد دی فکر کرے۔ کیونکہ دنیا دے اندر نبی علیہ السلام نے فرمایا کہ تھوڑے وچوں سب تو بہتر ہوئے جڑا اپنے بیوی بچیاں واسطے بہتر ہے۔ پھر اللہ نے یہ سلسلہ انسانیت نے جاری کیتا، اگے پھر کیا ہے واتقوا اللہ، اللہ کو ڈر جاؤ۔ کس معاملے الذی تساءلون بہ والارحام، اللہ نے سارے انسانوں پیدا کرن تو بعد پھر تھوڑے اندر ایک صلہ رحمی رکھ دی تھی۔ حدیث قدسی ہے نا، اللہ کہندے نے صلہ رحمی جڑی ہے نا، نبی علیہ السلام نے فرمایا یہ اللہ دے عرش دے پائے نہ معلق ہے۔ اللہ نے کیا سی صلہ رحمی نے کہ اللہ انسانوں پیدا کیتے مینوں کتے رکھے؟ فرمایا تینوں میں انہاں انساناں دے اندر پانا ہے، جیڑا تینوں جوڑے گا او دے نوں میں رب جوڑ جاؤں گا، جیڑا تینوں توڑے گا او دے نوں میں رب ٹوٹ جاؤں گا۔ ہن صلہ رحمی جڑا ہے نا یہ بڑا اچا اور سچا عمل ہے۔ ذرا توجہ میرے بار رکھیا جے، میں انشاءاللہ یہ متعلق ہی چند گزارشات کرنیاں نے، اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، صلہ رحمیہ دے متعلق پوچھیا جانا ہے، رشتے نو توڑو نہ رشتے داری نو جوڑو۔ اور صلہ رحمی ہے کہ تھوڑا بھائی تھوڑے نہ چنگا سلوک کردا ہے تو ہی چنگا کر دیو، یہ صلہ رحمی نہیں۔
وہ چنگا بولتا ہے تو ہی چنگا بول دے، وہ چنگا ورد ہے تو ہی چنگا ورد دے، صلہ رحمی نے۔ وہ مندہ بولے تو چنگا بول، وہ مندہ ورتے تو چنگا ورد، وہ تیرے نہ ٹوٹے تو پھڑ کے نال جوڑ، اے صلہ رحمی ہے۔ اور صلہ رحمی جڑا انسان کردا ہے اللہ انہوں دو انعام دیندے نے، اللہ وہ دی عمر بھی لمبی کر دے نے، وہ دے رزق بھی اضافہ کر دے۔ قطع تلقی کرنا لا جڑا بندہ ہے نا، لا يدخل الجنت قاطع، قطع تلقی کرنے والا بندہ قیامت دے دن جنت سے داخل نہیں ہوئے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کوفے دی مسجد دے اندر درس دیندے نے، لکھاں دا اجتماع ہوندا ہے تے اپنے درس دے دوران کہندے جدو دعا کرن لگ دے نا، اعلان کر دے ابو ہریرہ پہ اس مجمع کوئی قطع تلقی کرنے والا بیٹھا ہے اٹھ کے چلا جائے، اس ایک بندے دی وجہ تو پورے مجمع دی دعا قبول نہیں ہوگی۔ یعنی قطع تلقی کرنا کبیرہ گناہ ہے، صغیرہ نہیں۔ اور قرآن نے اس بات کو بڑا کھل کے بیان کیتا ہے۔ آئیے ذرا قرآن وال غور کیجئے نا، سورہ رعد تے اللہ نے اپنے قرآن چ اعلان کے پارہ 13 اللہ فرماندے نے والذین یصلون ما امر اللہ بہ ان یوصل ویخشون ربهم وَيَخَافُونَ سُوءَ الْحِسَابِ وَالَّذِينَ صَبَرُوا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِمْ وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ أُولَئِكَ لَهُمْ عُقْبَى الدَّارِ جَنَّاتُ عَدْنٍ يَدْخُلُونَهَا ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم۔ ترجمہ سنیے والذین صبروا ابتغاء وجہ ربہم، او لوگ والذین یصلون ما امر اللہ بی ان یوصل ویخشون ربہم، او لوگ جڑے اللہ دے حکم دے مطابق رشتہ داری نو جوڑ دینے، صلہ رحمیاں کر دینے، اپنے رب کو لو ڈر دیا ہویا رشتے تے ناتے نو جوڑ دینے۔ فرمایا وَيَخَافُونَ سُوءَ الْحِسَابِ، قیامت دے برے حساب کو لو ڈر دینے، اللہ کو لو ڈر دینے۔ یَصِلُونَ مَا أَمَرَ اللَّهُ، جویں اللہ نے حکم دیتا ہے وہ صلہ رحمیاں کر دینے۔ وَالَّذِينَ صَبَرُوا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِمْ، اللہ دی رضا واسطے اپنے بہن پائیاں تے رشتے داران دے ظلم تے زیادتی تے اے صبر کر دینے، رب نو راضی کرن واسطے۔ بھرا زیادتی کردہ جواب نہیں دین دے، بہن زیادتی کر دیئے جواب نہیں دین دے، رشتے ناتے جڑے نے انہاں نو تنگ کر دینے، پریشان کر دینے، لیکن صبر کر دینے۔ وَأَقَامُوا الصَّلَاةَ، تے نماز بھی پڑھ دینے۔ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً، تے اللہ دے راہ دے اندر اے ظاہر تے پسیدہ خرچ بھی کر دینے۔ اللہ اکبر۔ وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ، نیکیاں کر کے تے برائیاں مٹان دینے۔ اولئک لہم عقبی الدار، آخرت دے اندر ان واسطے اللہ نے جنت چ محل تے جنت دے کر رکھے نے۔ اگے فرمان دے نے اللہ جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وازواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب۔ قیامت دا دن ہوئے گا، یہ صلہ رحمیاں کرن والے، نمازہ پڑھن والے، صبر کرن والے، اللہ دے راج ظاہر تے پوشیدہ خرچ کرن والے، نیکیاں کر کے برائیاں مٹان والے، قیامت دا دن ہوئے گا جدو آؤں گے اللہ فرمان دینے میں جنت دے 8 دروازیاں چو انہوں VIP پروٹوکول دیاں گا۔ 8 دروازے انہوں 8 دروازیاں چو آوازاں پہن گئی ہیں۔ صلہ رحمی کرنا لے ہو، رشتہ داری نو جوڑنا لے، سنو
جنت دے 8 دروازیاں دے وچوں آواز پائے گی، فرشتے کی کہیں گے سلام علیکم، وہ کہہ دے سبحان اللہ، سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ وہ صبر کرن والے ہو، آج ویکھ لو فرشتے تھانوں سلامہ ہی سلامہ کر دینے پہ، جنت دے 8 دروازیاں چو آواز آئے گی، یہ صلہ رحمی کرن والیاں دا اجر ہے، تے جڑے قطع تلقی کر دینے اللہ فرما دینے انہاں دا انجام بھی سن لو، والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ أُولَئِكَ لَهُمْ عُقْبَى وَلَهُمْ سُوءُ الدَّارِ أُولَئِكَ لَهُمُ اللَّعْنَةُ وَلَهُمْ سُوءُ الدَّارِ۔ جیڑے قطع تلقیاں کر دینے، زمین تے لڑ دینے، اپنے رشتہ داراں 24 گھنٹے لڑائی کر دینے، چھوٹی چھوٹی گل تو بھائیاں نہ لڑ دینے یا بہناں نہ لڑ دینے، رشتہ داراں نہ لڑ دینے، اللہ فرماندے نے اولئک لہم اللعنت، اینا تے اللہ دی لعنت بھی ہے تے اینا دا ٹکانا جہنم بھی ہے۔ ذرا غور کیجئے، یہ صلہ رحمی دا عمل کنا وڈا ہے، میرے پیغمبر دی عدالت لگی ہے، ایک عربی آندا ہے، آن کے آندا ہے محبوب جی مینوں ایسا عمل دس دے ہو جدے نال میں جنت دے قریب ہو جاواں تے جہنم کولو دور ہو جاواں، جنت دے قریب ہو جاواں تے جہنم کولو دور ہو جاواں۔ محبوب جی کوئی ایسا عمل دس دے ہو، آقا فرماندے نے ادھر آ بے میرے کول، فرمایا ایک رب دی عبادت کرنیاں تے او دے نال شرک نہیں کرنا، وَتُقِيمُ الصَّلَاةَ تے نماز بھی پڑھنیاں، وَتُؤْتِ الزَّكَاةَ تے زکاة بھی دینیاں، فرمایا وَتَصُومُ رمضان تے رمضان دے روزے بھی رکھنے نہیں، وَتَصِلُ الرَّحِمِ تے صلہ رحمی کرنیاں۔ عبادت اللہ دی شریک نہیں ٹھہرانا، نماز پڑھنی ہے، زکاة دینی ہے، صلہ رحمی کرنی ہے، روزے رکھنے نے، وصلۃ الرحیم، اللہ تینو جنت دے قریب کر دوے گا، جہنم کو لو دور کر دوے گا۔ ہون جڑا بندہ قطع تلقی کرتا ہے نا، جدے دل چو بغض نہیں جاندہ، کئی بندے بغض دے پھوڑے لے کے مر جاندے نے نا، پرانو آدھے نے میں مر گیا تو میرا منہ نہ ویکھی، تیرا میرا مرن جیون مک گیا، کس گل تو رشتہ لیا نہیں یا دیتا نہیں، یا جائیداد تو گٹ گٹ زمین تو پرا مار چھڑے، ایسے واقعات ہزاران لکھاں ہو رہے نے۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ٹھڈ چ بغض لے کے مر گیا ہے، قیامت نو دی تہجد، دی نماز، دا حج، دا روزہ اللہ دی عدالت چونو فائدہ نہیں دے گا، بلکہ 1 سال تک تو اپنے بھائی نہ بہن نہ ناراض رہنا، صلح نہیں کردا، اللہ تیرے نامہ اعمال چ ایک قتل دا گناہ درج کر دینے، ایک قتل دا۔ اگر تو جا کے بھائی دا دروازہ کھڑکا کے پہل کر لیں صلح تے اللہ تینوں ڈبل ثواب عطا کرے گا۔ اے جڑیاں راتاں نے نا، اے تاک راتاں، رمضان لیلۃ القدر دی رات، توجہ، ہر بندے نو اللہ معاف کر دے، جدے دل چ بغض ہے اللہ اس بندے نو لیلۃ القدر دی رات بھی معاف نہیں کر دے۔ کتنا بڑا گناہ ہے۔ اور جیڑا بندہ اپنے دل چ بغض رکھ دے، بھائی نہ ناراض ہے، بہن نہ ناراض ہے، یار نہ ناراض ہے، رشتہ دار دے وچ ناراضگیاں پائیاں نے تے ناراض ہے، سوار تے جمعرات دے دن بندے دے اعمال اللہ دی عدالت چ پیش ہوندے نے۔ جڑے 2 بندے آپس دے اندر لڑے نے، جنہ دے دلاں دے اندر ناراضگی ہے، جگاں دے پیر فرماندے نے جدوں انہاں دیاں نیکیاں اللہ دے سامنے پیش کیتیاں جاندیاں نے، اللہ پاک فرماندے نے انہاں دیاں نمازاں دا پراں ڈھیر لا دیو، جب تک کہ صلح نہیں کرن دے انہاں دی کوئی نیکی میں قبول کرنی نہیں۔ جاؤ جی مولانا،
को समझ आउन डई जे कोई ना, जे कोई इत्थे नाराज बैठा ना अपने भैन भरा ना जाके सुलह करके सोए। ये रात का प्रोग्राम का फायदा तो है ना, असी अपन नाराजगियां खत्म करी। नबी अलैहिस्सलाम का एक सहाबी आंदा अल्लाह रसूल, मैं अपने रिश्तेदार भैन भाइयों ने चंगा सलूक करना वो बुरा करते हैं, मैं चंगा बोलना वो मंदा बोलते हैं, मैं चंगा वरतना वो मंदा वरतते हैं। अल्लाह रसूल मैं उन्होंने नाल जोड़ना वो टुटते हैं, नबी टुटते हैं। नबी अलैहिस्सलाम ने फरमाया कि फरमाया तू उन्होंने चेहरे ते राख पा रहा, राख तू अपना हक अदा कर रहे हैं, तेनू अल्लाह सवाब दे रहे हैं। ये नहीं होना चाहिए बंदे को चार पैसे आ गए धौन च गाडर वड़ गया, हुण भैन नूं भैन ही नहीं समझदा, भरा नूं भरा ही नहीं समझदा। ऐसे भी तो है ना कि माल आ गया ते भरा गरीब है, किसी बंदे ने मशवरा दिता यार तू रिश्ता बाहरों लभदा फिरना है तो तू अपने भरा ही कर लै, उत्थे मैं धी दे के भुखी मारनी है, उन्होंने आप रोटी नहीं लभदी। आंदे ने कि नहीं? वो बोलो तो सही यार, क्या जाता है कि नहीं? और मेरे भाई सिला रहमी एदा ना ही है, अपने मुकदम रखो। बाहर भी तो किसी को देनी है ना, जिथे अमीर घर च दे कल उदन लखपति है, फिर कखपति हो जाए फिर की करेगा? अपने भरावां फड़ के नाल जोड़िया कर, भरा गरीब है ਉਹਦੇ उत्ते खर्च करिया कर, भैन गरीब है उन्होंने फड़ के सीने ना लाया कर, यही सिला रहमी है। सही बुखारी है, एक जमाने की कंजरी है, इन्हें पूरी जिंदगी बदकारियां कीतियां ने ते हुण भी जा रही है, रात दी बदकारी च गुजरी है। ਇਹਦਾ जिसम भलीत, कपड़े नपाक ने। वेख्या एक कुत्ता कुएं के किनारे ते कुत्ते का बच्चा है, वो मिट्टी चढ़ता पिया, इन्हें वेख्या भुखा मर जाएगा, इन्हें अपने जूते नूं कपड़ा बन्निया, खूज लमकाया, पानी कढ़ के उस कुत्ते नूं पियाया। उत्तों आवाज आउंदी है, कुत्ता पलीत है, तेरे कपड़े पलीत ने, तेरा जिसम पलीत है, पर मैनू तेरे ते रहम आ गया, तेरी जिंदगी दियां बदकारियां नूं नेकियां च बदल के तेरे नाम जन्नत अलाट कर दी है। साइयां वाले दे बासियो, अगर जमाने की बदकारा औरत कुत्ते नूं पानी पियाए तो रब नूं माफ कर दे। जे तू अपनी भैन नूं बच्चों का ख्याल करें, अपने भाई दे बच्चों का वेख, उन्होंने कपड़े लए नहीं ते कि नहीं, तेरी भैन ने कपड़े लए ने कि नहीं, इन्हां रिश्तेदारां दा ख्याल कर, तेनू अल्लाह ने दिता है, इन्हां ते खर्च कर। मैं एक गल अमूमन करना हुन्ना, जिहड़ा बंदा अपने भैन भाइयों ते खर्च करता है, अल्लाह इहदे जिसम दे नेड़े मेजर बीमारी आउण ही नहीं देंदा। ते जिहड़ा अपने भैन भाइयों दे पैसा खर्च नहीं करता, उहदा पैसा हस्पतालों च लगदा है या उहदा पैसा जिहड़ा थाणियां ते कचहरियां च लगदा है। तू तो उस नबी का कलमा पढ़िया, पैगंबर खुतबा जुमा पढ़ाने वास्ते खड़े होए, तो जरा खजूर का तना थोड़ा जहा परा हो गया, ये भी हदीस बुखारी दी जे। अंसारी औरत ने नबी अलैहिस्सलाम नूं मिंबर बना दिता है, तो आप मिंबर से खड़े हो गए, तो तना इन्ना को दूर हो गया है, तो तने ने चीखा मार मार के रोना शुरू कर दिता है। मेरे पैगंबर ने जुमा पढ़ाना ही छड़ दिता है, आप थले उतरे ने, तने नूं आन के जफा मार लिया है। मैं क्या तनिया तू किन्ना खुशकिस्मत है जरा अलम नशरा दे सीने ना लग गया। मेरे पैगंबर ने तने नूं जफा मारिया है, ते मार के आंदे ने अगर इनू मैं चुप ना करांदा, इन्हें क़यामत दियां दीवारां तक रोंदियां रहना सी। तू ते कलमा उस नबी दा पढ़िया जिन्हें खजूर दे तने दा रोना जिन्हों बर्दाश्त नहीं, खुतबा जुमा छड़ दिता है। अज तेरी मां रोंदी है, दवाई कोई नहीं, तेरा बुढ़ा बाप रोंदा है, दवाई कोई नहीं, तेरी भैन रोंदी है, बच्चों के खाण वास्ते पैसे कोई नहीं, तेरा भाई रोंदा है, जालमा तू उहदे वल वेंदा भी नहीं। तू ते उस नबी दा कलमा पढ़िया जिन्हों सुके तने दा रोना वारा नहीं खादा। तेरी अम्मी ते अब्बा रोन डे ने, जालमा नूं कदी जाके उन्होंने पूछिया ही नहीं।